السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈیاں آہندے بھئی ککڑاں دی لڑائی آپے سر پائی۔ 18 سال دا بچہ بالغ ہو جاندا، اوہنوں ساری سمجھ آ جاندی ہے کہ صحیح کی ہے تے غلط کی ہے۔ آہ ساڈیاں داڑھیاں چٹیاں ہوئیاں پیاں نیں، سر ساڈے بگے ہوئے پئے نیں، سانوں کوئی بھیڑے چنگے دا نہیں پتا بھئی ساڈے واسطے بھیڑا کی ہے تے چنگا کی ہے۔ بھئی مہنگائی ہے تے آہ ویکھ لو بھئی اوہ تیل، پٹرول، ڈیزل اوہ سستا کیتا ہے تے باقی کھاون پیون والیاں شئیاں اوویں ہی مہنگیاں نیں۔ بندہ دسدا پیا بھئی ساڈے دور دا رشتہ دار ہے تے اوہ وچارا ککھاں دی کلی پا تے بیٹھا کسے زمیندار کولوں کوئی مرلہ منگ تے، تے اوندا گھر آ کوئی 2 مرلے 3 دا، اوندے کوٹھا بٹھلا آ تے اوہ وچارا ویچ وٹا کے اس مہنگائی دے وچ تے اوہ آہ بجلی دے بل تار تار کے ہی ہف گیا۔ تے اوہ ویچ وٹا کے تے اوہ آہدا ویہلا ہو تے ہن اوہ ککھاں دی کلی پا تے بیٹھا ہے۔ لے بندہ پچھے بھئی ایڈے ڈونگھے سیال دے وچ اوہ بالاں نوں لے تے ٹھڈ چ پوسی تے اسی آہدا گرم بستریاں چ سواں گے نگھے ہو کے۔ بھئی اسی پچھدے ہی کونی پئے بھئی سانوں چنگا کیہڑا ہے تے بھیڑا کیہڑا ہے۔ انی ڈل والی گل ہے تے اسی دبی جانے آں ایہدے۔ تے پنن والے ہوئے پئے آں تے منگن والے ہوئے پئے آں، پر بولدے کونی پئے تے صحیح نوں صحیح آہندے کونی پئے آں۔ اوہ جیویں کوئی انھا سی تے اوہ شہراں چ منگدا، تے اوہ منگ منگ کے تے انہاں گھر دے چنگے مکان پا لئے۔ اوہ اک دن اوہنے آکھیا بھئی گھر والیاں نوں، میری شادی کرو چا۔ انہاں آکھیا بھئی توں انھا مورا ہے، تیری شادی ہن کیندے نال کریے، تینوں کیہنے رشتہ دینا ہے؟ انہاں آکھیا نہیں، میری شادی کرو۔ انہاں آکھیا بھئی نہیں، آہ پیسے خرچ کر کے تینوں سوہنا مکان پا کے دتا ہے، توں ایندے چ رہو تے موجاں کر۔ انہاں آکھیا بھئی ایہہ پیسے تساں خرچ کیتے نیں؟ انہاں آکھیا ہور اسی کیتے نیں؟ اکھے ایندے چ تے سارے شہر دا اک اک روپیہ ہے۔